پیغمبر سی۔ ایہناں دے 18 بچے سی، جنہاں چوں 16 نماز پڑھدے سی، دو نہیں سی پڑھدے۔ اک دن آپ نے خودی دا لفظ نکل گیا مونہوں، پڑھدے پڑھدے کہندے، "چل نہیں کوئی نمازی آ تے تاں کی ہو گیا، ساڈی گھر دی جماعت اے۔" اوہ خودی آ گئی۔ اللہ پاک نے کہیا، "اچھا۔" فیر اوہ جد سلام پھیریا، نماز پڑھ فارغ ہو گئے، سلام پھیریا تاں اٹھ مرے پئے۔ جد دوجے پاسے سلام پھیریا تاں 16 دے 16 مرے پئے۔ آپ بڑے گھبرائے بئی ایہہ کی بنیا۔ گھر گئے، جا کے بی بی صابرہ نوں کہیا بئی ایس طرح گل بئی جے کسے دا اک بچہ فوت ہو جائے، کی کرے بندہ؟ اوہ کہندی، "صبر کرے۔" اکھے جے کسے دے دو مر جان؟ اکھے فیر وی صبر کرے۔ فیر 16 تک پہنچ گئی۔ اوہنے کہیا، فیر اپنے 16 دے 16 ختم ہو گئے۔ چلو جی، فیر جو کو بیتی اوہ تاں اوہناں تے بیتی نا۔ فیر اوہناں کہیا، مل لے کے چلو کفن پاؤندے آں ایہناں نوں۔ پیسے گھروں کڈھے، جیہڑے پیسے نوں ہتھ لاؤن اوہدی ٹھیکری، جیہڑے کپڑے نوں ہتھ لاؤن اوہدی سواہ۔ جد نوں اللہ پاک نے وحی گھلیا بئی ایسے ویلے شہر دے وچوں نکل جانا، میں اسیں چھڈنا ککھ نہیں تیرا، نکل جا ایتھوں۔ اوہنے دوئے بچے چکے، بی بی نوں نال لیا، دوویں مطلب چل پئے شہروں۔ اوہ اک نال دا شہر سی، اوتھے آؤندیاں نوں شام پے گئی۔ اوتھے جدے شام پے گئی تے بچے بھکھے سی۔ اوہ دانے بھنے ماچھن تے اوہ دانے کھیڈ کھیڈ کے جان تے کھلاں چبھن۔ اوہنے کہیا بئی اسیں، حضرت یونس نے کہیا بئی اسیں رات رہنا بھائی، جے تسیں ساڈی رات کٹا دیو، اسیں سویرے کتے ٹر جاں گے، ہن کبیلا ہویا ہویا۔ اوہنے کہیا کوئی گل نہیں۔ اندر گھل دتے اوہنے اپنے، اوہ اندر دانیاں دا پراگا بھن کے گھلیا بئی نالے تسیں چبھو، نالے بچیاں نوں چبھو۔ اوہ جد نوں ماچھی کہندا بئی بالن میں لیاؤنا سویر واسطے۔ اوہ حضرت یونس کہن لگے بئی چل اک بھری اسیں وی لے آواں گے، تیرا کوئی فائدہ ہی ہو جاؤ۔ اسیں ایتھے ویہلے ہی بیٹھے آں۔ اوہ وی چلا گیا بالن لین، نال لے گئے اوہنوں۔ جد نوں اوتھے سوداگر آ گئے، بندرگاہ سی، جہاز لگدے سی اوتھے۔ اوہ بندے آئے بئی ساڈا روٹی پکا کے جہاز تے گھل دیو، اسیں ہن پیسے جنے منگو گے اونے دے دیاں گے۔ اوہنے آٹا اوٹا گنھیا، جد دیکھیا بی بی نے، اوہناں نے کہیا بئی ایہہ بی بی کتھوں سوہنی ایڈی لبھی۔ اوہ پھٹ پئے، اوہناں کہیا، "بی بی روٹی جہاز تے گھل دیو، پیسے جنے منگو گے اونے لے لو ساڈے کولوں۔" اوہنے کہیا، "ٹھیک آ۔" اوہنے روٹیاں راٹیاں پکیاں، پکا کے روٹی ماچھن نوں کہیا بئی لے جا۔ اوہ کہندی، "توں بی بی آہ تاں ہے نیڑے ہی آ، توں دے آ جا کے۔" اوہ روٹی لے کے چلی گئی۔ اوہناں نے اگوں صلاح کیتی ہوئی سی بئی اوہنوں لے کے جانا۔ اوہناں کلیاں نال بنھے ہوئے سی، جہاز بنھیا ہویا سی، اوہناں نے کلے کھول تے لے گئے بی بی نوں۔ حضرت یونس جد آئے، اوہناں نوں پتہ لگا، اوہ کہندے، "ایس طرح جہاز والے نے ساڈے بھانڈے وی لے کے نکل گئی۔" اوہنے کہیا، "مالکا تیریاں، توں ہی جاندا بئی مطلب میں ایتھے ہن کی کر سکدا۔" رات کٹی اوہناں نے، اوکھی سوکھی رات کٹ کے سویر نوں جانا سی۔ اوہ شہر جیہڑے جانا سی، اوہنوں راہ کوئی نہیں سی، پل کوئی نہیں سی نیڑے نیڑے۔ اوہ پانی دے وچ دی لے کے بچیاں نوں لنگھنا سی۔ اوہ بچے روندے پٹدے، اوہ مطلب اوہ نال جاندے۔ ہن اوہ پانی دا پتہ نہیں سی اوہناں نوں کڈا کڈا کہ رڑھی نہ جائیے۔ اوہنے پگ پاڑ لئی اپنی سر دی، پگ پاڑ کے اک نوں اودھر بنھ تا، دوئے نوں لے کے چلے گئے، اوہنوں پار لے گئے۔ اوہنوں جا کے اوس پگ نال، دوجی جیہڑی پاڑی ہوئی سی اوہدے نال اوہنوں بنھ تا۔ اوہ بچے نوں لین آؤندے آ دوسرے نوں۔ اللہ پاک نے مچھی نوں حکم دتا بئی ایہنوں نگل لے، کھا لا ایہنوں۔ اوہ مچھی اوہنوں نگل گئی۔ اوہ بنھیا ہویا اودھر بچہ، اوہ اودھر بنھیا ہویا۔ دوویں آپے چ روندے نیں۔ تے مچھی نوں، اوہ خیر ماں نوں سوداگر لے گیا سی اگے ای۔ اوہ جس ویلے بہہ گئے، اودوں بردے وکدے ہوندے سی مل۔ حضرت یوسف دے وقت حضرت یوسف وی وکیا سی۔ ایہہ وکدے ہوندے سی تے اوہ بندیاں نے جنہاں نے اوہ کھولھیا، کھول کے لجا کے اوہناں نے آرڈر دتا، ویچ دے، اسیں لڑکا ویچنا۔ اوہ دھوبی سی، اوہناں نے مل لے لیا بئی ساڈے کولوں پیسے جنے لینے آ لے لو۔ اوہناں نے مل لے لیا۔ اوہناں کہیا، رب نے سانوں اونج تاں نہیں سی دتا، اونج دے دتا سانوں۔ بڑی رات خوشیاں چ لنگھی اوہناں دی، گھر بیٹھیاں دی۔ سویر نوں دن چڑھیا، بڑیاں خوشیاں نال گئے۔ جا کے دیکھدے آ، کپڑے دھوندے نیں اوتھے اپنے، تاں واز آؤندی آ رون دی۔ اوہ جیہڑا دوآ بنھیا سی، رات بنھیا ای گزر گئی اوتھے۔ اوہ مطلب دیکھدا، کیر لیندا، اگے حساب کتاب ملاندا۔ دیکھیا، اوہنوں پتہ لگا بئی باہر پاروں واز آؤندی آ۔ اوہ پار چلا گیا، لے کے پٹا اوہدے اتے، جد دیکھیا بچہ اوتھے بنھیا ہویا رووے۔ اوتھوں کھول لیاندا، کھول کے لے آیا اوہنوں۔ کہندا، لے، اک تیرا ہو گیا، اک میرا ہو گیا، اللہ نے دو دے دتے۔ ہیں جی؟ اوہ جیہڑے شہر دے وچوں بچے آئے سی دوویں، حضرت یونس علیہ السلام نوں اللہ پاک نے حکم دتا مچھی نوں بئی ایہنوں توں نگل دے، باہر کڈھ دے۔ 6 مہینے کوئی دسدا، کوئی کنا چر دسدا رہیا مچھی دے پیٹ چ۔ اوتھے کڈھتا، اوہدے بال گل گئے، لوں گل گئے، مطلب اوہ فیر کدو دی بیل ہری ہوئی اتے دھپ دے، بئی ایہنوں دھپ نہ لگے۔ فیر اوہنوں کدو لگا، آپ نے کھادا۔ حکم ہویا بئی جیہڑا ایس شہر دے وچ سب توں پہلاں وڑے گا، اوہ بادشاہ ہوؤگا۔ اوہ شہر دا بادشاہ مر چکیا سی۔ اوہ جدوں حضرت یونس نوں آرڈر ہو گیا بئی توں شہر دے وچ جانا سویر۔ جدوں اوہ گئے، واقعی اوہناں the number سی، اوہ لڑایا تڑایا، اوہناں نے بادشاہ بنا تا۔ بادشاہ بنا کے بادشاہی لگ گیا کرن۔ اوہنوں ہن سوداگر لے گیا ہویا سی، ماں نوں اوہدی نوں، زنانی نوں۔ اوہ سوداگر جیہڑا، اوہ کہندا بئی میں تیرے نال نکاح کراں ای کراں۔ اوہ کہندی، توں میرے نال نکاح نہ کر، میں پیغمبر زادی آں۔ ساڈے مسلماناں دے وچ ایہہ گل اے بئی جنا چر بندے دا پتہ نہ لگے بئی جیندا اے یا مر گیا، اونا چر میں نکاح نہیں کر سکدی۔ مینوں پتہ لگ جے مر گیا، میں کر لوں گی تیرے نال۔ اوہنے کہیا، نہیں، میں کراں ای کراں نکاح تیرے نال۔ اوہنے کہیا، مالکا توں ای آ، ہن جے ایتھے رکھیاں عزتاں، توں رکھنیاں۔ اوہ اینا کہندا جہاز چ ای غرق ہو گیا۔ خیر، اوہنے معافی منگی تے مینوں معافی دے دے، میں اگوں واسطے ایسی حرکت نہیں کرن لگا۔ اوہ فیر جد اگے گئے، جہاز اگے آؤندا آؤندا اوسے شہر نوں سی جتھے حضرت یونس علیہ السلام سی۔ اوہ جد اگے آئے، اوہ فیر بھل گیا، شیطان نے بھلا تا تے کر توں نکاح۔ اوہنے فیر دعا منگی رب دے اگے، اوہنے فرشتہ گھلیا، اوہ سمندر دے وچ سٹ دتا سوداگر۔ سوداگر سمندر سٹ دتا، جہاز قدرت رب دی نا اوتھے جا لگا، اوسے بندرگاہ تے جتھے اوہدا بندہ بادشاہ بنیا ہویا۔